الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بيدنا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نہ دروشی پڑھو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا عالم ما کان وما یکون
وعلى آلك وأصحابك يا راحة الأفئدة والعيون. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود لا محدود شافع یوم النشور سرکار مدینہ راحت قلب و سینہ احمد مختار حبیب رب پروردگار مستر کائنات منبع کائنات صدر کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات رحمت للعالمین شفیع المذنبین انیس الغریبین راحت العاشقین جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرن تو بعد نہایت ہی معزز اور محترم بزرگوں عزیز و دوستو اسلامی سال دا آخری مہینہ ذی الحج شریف اجستہ مبارک جمعہ ہے. پچھلے جمعے دے اندر جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی تبلیغ اور آپ دی اگ دے اندر تشریف لے جان والی آزمائش کا ذکر کیتا گیا سی، لیکن مکمل طور تے بیان نہیں سی ہو سکیا وقت دی تنگی دی وجہ تو. اج اس نو تھوڑا تفصیل دے نال تساں دوستاں دی خدمت دے اندر عرض کیتا جائے گا. سن کے یہ پتہ لگے گا کہ جنہ کوئی اللہ دے زیادہ قریب ہوندا ہے انہیں امتحان زیادہ ہوندا ہے. آئی ساڑھے عام ایک تصور ہے، ایک کنسپٹ ہے کہ اسی اللہ نو مننے سارے نبیاں تے رسولاں تے ساڑھا ایمان ہے، فرشتیاں تے ایمان ہے، کتاباں تے ایمان ہے، صحیفیاں تے ایمان ہے، اور سب تو بڑھ کے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے، قرآن نو بھی مننے ہیں، اسلام نو بھی مننے ہیں. کافر جڑا مندا نہیں لیکن وہ اقتصادی طور تے معاشی طور تے سیاسی طور تے کامیاب ہے. ایٹمی طاقتاں انہاں کول نے، جہاز تیز تو تیز رفتار والے انہاں کول نے، مندے رب نو اسیاں موجاں او پہ کردے نے. وجہ کی اس دی وجہ نبیاں دے تذکرے پڑھیے، رسولاں دی سیرت دا مطالعہ کریے، اور اللہ دے جتنے بھی برگزیدہ اور نیک بندے صالحین نے، شہداء نے، صدیقین نے، انبیاء کرام نے، رسول نے، پیغمبر نے، انہاں دی سوان حیات پڑھیے، سیرت طیبہ نو سٹڈی کریے تے پتہ ہی لگدا ہے کہ جنہ کوئی اللہ دے زیادہ قریب ہوندا ہے یا ہون دی کوشش کردا ہے اس نو اللہ دی طرفوں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. پھر جیڑا ایتھے آ کے صبر کردا ہے نا، اللہ فرماندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ، بشارت کنہ واسطے جڑے صابر لوگ. تے صابر جڑا ہے صبر کرنے والا اس تا سب تو اعلیٰ مقام کی ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والے ہیں دینا. جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تذکرہ پڑھ دے ہیں. آپ دی ازمائش اور آپ دے امتحانات
انسان جس ویلے پڑھدا ہے رونگٹے کھڑے ہو جاندے کہ کنے اللہ دے پیارے خلیل خلیل انہوں آندے نے کہ جدے دل دے کسے کونے دے اندر بھی کسے غیر دا تصور نہ آوے، بس اپنے پروردگار دا تصور ہوگے، انہوں خلت دا مقام آندے۔ تو جدو اللہ تو سوا کسے دا تصور ہے ہی نہیں تو پھر انی آزمائش کیوں ہے؟ آزمائش علماء فرماندے نے اس واسطے ہوندی ہے کہ جدوں آزمایا جاندہ ہے کسے اپنے نو آزمایا جاندہ ہے، بغانے نو نہیں آزمایا جاندہ۔ جس تے مان ہوئے، جیڑا ترہان ہوئے اور جس تے اعتماد ہوئے، آزمایا بھی اس نو جاندہ ہے۔ تو رب فرماندہ فرشتیو میں تو انو آکھیا کہ میں آدم نو پیدا کرنا چاہنا، اپنا زمین تے خلیفہ بنانا چاہنا، تے تسا میں نو مشورہ دیتا، میں تو آڑے کو مشورہ لیا کہ تو آڑا کی خیال ہے؟ تسا آکھیا یا اللہ یہ خون ریزی کرے گا، یہ دنگا تے فساد کرے گا، یہ قتل و غارت کرے گا، زمین تے تباہی و بربادی تے ہلاکت دے نشانات ان مٹ چھوڑ جائے گا، یا اللہ رہن دے، نحنو نسبے بحمدے کا ونقدس لک، اسی تیری تسبیح کرنے، زمین دے چپے چپے دے تیرے نا دے دنکے بلند کرنے ہیں، سجدے کرنے ہیں، تسبیحات اور تلبیحات اور تحمیدات دے ترانے علاپنے ہیں، یا اللہ کڑی لوڑے بنان دی۔ قالا رب نے فرمایا انی عالم ما لا تعلمون، فرشتیو میں تو انہوں اس ویلے آکھیا سی جو میں جاننا تسی نہیں جان دے۔ آج میرے ابراہیم نو ویکھ لو، فرشتے آ رہے ہیں کہ اے ابراہیم میں پانیاں دا فرشتہ، میرے واسطے کو حکم ہوئے انہا پانی بہا دیا کہ اگ نمرود دی ختم ہو جائے۔ ہوا والا فرشتہ آیا کہ انی آندھی چلا دیا کہ اگ نو اڑا کے لے جائے، اگ تباہ و برباد ہو جائے۔ پھر جناب جبریل علیہ السلام بھی آئے، انہاں بھی آکے آکھے کہ اے جبریل اے ابراہیم علیہ السلام کوئی حاجت ہوئے، کوئی بات اللہ دی بارگاہ پہنچانی ہوئے یا میرے تو انہوں کو ضرورت ہوئے؟ آپ نے فرمایا آپ ہی آیا یا اللہ دی مرضی دے نال آیا؟ فرمایا حضور میں تے خدمتگار بن کے آیا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جبریل تینوں تکلیف کدوں برداشت کرنی پئی کہ توں سدرہ دی بلندی تے ہومیں تینوں زمین تے ہونا پوے؟ تینوں کنی وری تکلیف برداشت کرنی پئی؟ عرض کر دینے آقا صرف 4 دفعہ۔ کنی دفعہ؟ 4 دفعہ۔ ایک دفعہ او دوں جدو یوسف علیہ السلام نو پراما نے کمے دے اندر سٹیا تے کمے دے اندر تشریف لے گئے، رب العالمین نے فرمایا کہ اے جبریل جلدی کر، میرا یوسف کمے دے پانی دی تہ تک نہ پہنچے، تیرے پار تھلے ہونے چاہیے دے، تیرے پار تھلے ہونے چاہیے دے۔ اور دوسرا اس وقت جدوں غزوہ احد دے اندر نبی کریم علیہ السلام دے دندان مبارک دے اندر زخم آیا یا آپ دے خود دیاں کڑیاں آپ دی پشانی مبارک دے اندر چوب گئیاں تے خون دا قطرہ گرن لگا ہے، رب العالمین نے فرمایا جبریل سدرہ دیا بلندیاں چھاڑ دے، جلدی میدان احد دے اندر چلا جا، اگر خون دا ایک قطرہ بھی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا زمین تے ڈگ پیا تے قیامت آ جائے گا بھی زمین دے ہوتے کدی نہیں ہوگ سکے گا، جلدی جا۔ آقا تکلیف ہو تو بڑی برداشت کرنی پئی، تو آڈا خون دا قطرہ اتوں چلے ہے تے میں پارا آکے تھلے بچھا دیتے۔ اور تیسرا اس وقت جدوں جناب اسماعیل علیہ السلام نو ذبح کیتا جا رہے ہیں، حلقوم میں نازک دے ہوتے چھری دا وار کیتا جا رہے ہیں، ذبح ہون والا بھی اللہ دا نبی ہے تے جڑا ذبح کر رہا وہ بھی اللہ دا نبی ہے، حکم پروردگار عالم دا ہے۔ رب نے فرمایا ذبح کر دے، چھری چل دی ہے پئی، رب نے فرمایا کہ اے جبریل چھٹ سدرہ دی بلندی نو تے جا جا کے دنبا جنت وچو لے جا، میرے اسماعیل نو سائٹ تے کر دے تے دنبا تھلے رکھ دے، جے کدی اسماعیل ذبح ہو گیا تے میرے نبی دی سنت اے پیدا ہو جائے گی کہ جنہ نو بیٹا ملے سارے بیٹیاں وچو ایک بیٹا قربانی کرنے واسطے تیار کر لو۔ دنبا لے جا، اسماعیل نو سائٹ تے کیتا آقا، میں تھلے دنبا رکھ دیتا، دنبا ذبح ہو گیا۔ اور چوتھی واری تکلیف ادوں برداشت کرنی پئی جدوں مجنیک دے ذریعے نمرود تے اس دے حواریاں نے
جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نو اگ دے اندر سٹیا، سرکار اگ دے اندر تشریف لے آ رہے ہیں، اس ویلے میں سدرہ تو چلیا، رب نے فرمایا جبریل جا جا کے تھلے پر بچھا دے، میرے ابراہیم علیہ السلام اگ دے اندر پہنچن بعد دے اندر تیری ڈیوٹی اپنی ڈیوٹی دے تینوں پہلے حاضر ہونا چاہیے دا۔ جناب جبریل علیہ السلام آئے، حضور کو حاجت، آپ نے فرمایا میں نے تیرے تو کوئی حاجت نہیں، تیرے تو کوئی حاجت نہیں۔ آپ نے فرمایا میرا رب ویندا ہے پیا اور جڑا آزمائش دے اندر سڑدا ہے پیا میری حالت نو بڑی اچھی طرح جاندا ہے، میری حالت نو بڑی اچھی طرح جاندا ہے۔ ایک فرشتہ اللہ دی بارگاہ چرس کردا ہے، یا اللہ اے تیرے پیارے خلیل علیہ السلام نے انہاں نو تیرے نال بڑا پیار ہے اور تینوں انہاں دے نال بڑا پیار ہے، یا اللہ میں چاہنا میں تیرے ابراہیم علیہ السلام دی آزمائش کراں۔ رب العالمین نے فرمایا کس ویلے کرنا چاہنا ہے؟ فرشتہ عرض کردا ہے یا اللہ اس ویلے آزمائش کراں گا جدوں اپنا ریوڑ جڑا بکریاں دا او دی گنتی کر رہے ہون گے، اپنے مال دے نال محبت کر رہے ہون گے، اس ویلے پیار تے تیرے نال بھی ہوئے گا لیکن دھیان اپنی بکریاں وال ہوئے گا۔ رب نے فرمایا او فرشتہ ویکھ لے میرا ابراہیم بکریاں دی گنتی کر دے پیا، او دا ظاہری دھیان جڑا ہے او مال والے لیکن اندروں میرا ذکر پیا کردا ہے، ابراہیم اندروں دلوں میرا ذکر پیا کردا ہے۔ جا چلا جا جا کے آزمائش کر لے۔ جناب ابراہیم علیہ السلام بکریاں دی گنتی فرما رہے نے، ادھروں فرشتہ فقیرانہ رنگ دے اندر، فقیرانہ لباس دے اندر، بڑا درویشانہ لباس دے اندر جس ویلے آیا ابراہیم علیہ السلام دے کول، حضور کی پہ کر دے ہو، حضور کی پہ کر دے ہو؟ آپ نے فرمایا اپنا مال پیا گنتی کرنا وا، انہاں دا شمار پیا کرنا وا، انہاں دی تعداد پیا وینا وا، میریاں بکریاں دی تعداد کنی ہے، میرے مال دی تعداد کنی ہے، میرے مویشیاں دی تعداد کنی ہے، میرے ریوڑ دی تعداد کنی ہے۔ او چرواہا کدی نہیں ہو سکدا جنوں اپنے مال دا پتہ ہی کوئی نہ ہوئے، میں پتہ رکھن واسطے گنتی پیا کرنا وا۔ او فرشتہ عرض کردا ہے حضور میں اللہ دا نام لین لگا وا۔ آپ نے فرمایا نام لے لے، انہیں آکھیا اللہ اکبر۔ جدوں اللہ دا نام لیا وہ نام لین والا اللہ دا فرشتہ ہوئے، زبان اللہ دے برگزیدہ فرشتے دی ہوئے تے نا رب العالمین دا ہوئے، سنن والے کان جناب خلیل علیہ السلام دے ہونے، پھر کنہ سن کے مزہ آیا ہوئے گا۔ کیوں جی سردار جی کو سوچ سکتا زبان فرشتے دی، نا رب العالمین دا تے سنن والے کان اللہ دے خلیل علیہ السلام دے، تے جو لطف ہوئے گا ابراہیم علیہ السلام دے کانی جان دے نے کہ اللہ دے نام نے فرشتے دی زبان نے انہاں دے کان وچ کنہ کو رس گولیا ہوئے گا اور کنہ انہاں نو کیف تے وجد تے مستی دی کیفیت آ رہی ہوئے گا۔ فرشتہ عرض کردا ہے میں نام لین لگا اللہ دا، فرمایا لے لے، نام لیا تے مزہ آیا۔ آپ نے فرمایا پردیسیا او رایا مسافرہ ایک واری میرے رب دا پھر نہ لے، ایک واری میرے محبوب ازلی دا پھر نہ لے۔ انہیں آکے حضور پہلا لیا سی اپنی مرضی نہ، ہون لواں گا تو اڈی مرضی نہ، دسو میرے نہ سودا کرو میں تو اڈے یار دا نہ لواں میں نو ملے گا، میں نو کی عطا فرماؤ گے، میں نو دیو گے کی؟ آپ نے فرمایا یار تو نہ لے ادھیاں بکریاں لے جائیں۔ ایک روایت میں پڑھیا کہ 1000 بکری اس ویلے آپ دے کول سی، باقی مویشیاں تو علاوہ 1000 بکری دا ریوڑا آپ دے اندر سی اس ویلے۔ فرمایا 500 بکری لے جائیں، انہیں 500 بکری سائیڈ تے کر لئی، اللہ دا نام لیا، جناب ابراہیم علیہ السلام نو سکون مل گیا، جی میں مچھلی نو پانی دے اندر سکون ملدا ہے، ابراہیم علیہ السلام نو سکون مل گیا۔ آپ نے فرمایا بے لیا جی انہوں کم ہوئے، فرمایا ایک واری پھر نہ لے، فرمایا حضور پہلے 500 بکری دیتی جے، ہون میں نو دسو میں نو کی دیو گے؟ آپ نے فرمایا باقی 500 بھی لے جائیں۔
باقی 500 بھی لے جائیں، بس میرے یار دا نام لے لے، بس میرے یار دا نام لے لے، بس میرے پیارے محبوب دا نام لے لے۔ نام لینا تیرا کام ہے، بکریاں دینا میرا کام ہے۔ جس ویلے نام اس نے لیا انہیں اللہ دا نام پکاریا، اللہ اکبر کبیرہ۔ جس ویلے نام پکاریا آپ نو ہور مزہ آیا، آپ نے فرمایا بے لیا وہ مسافرہ ایک وری پھر نہ جب میرے یار دو میرے پیارے ازلی محبوب دا ایک وری پھر نہ لے۔ انہیں آکھیا ہون کی دیو گے، دین والی شہر ہے کوئی نہیں گئی، میں تے بکریاں دا سودا کرنے والا ہوں، میں باقی مویشی نہیں لینا چاہتا۔ آپ نے فرمایا وہ نام میرے یار دا لینا تیرا کام ہے، تیریاں بکریاں نو چارن واسطے میں ابراہیم آپ تیار ہو جانا ہوں۔ ذرا اونچی آنکھو نا سبحان اللہ، اور ذرا گج وج کے آنکھو۔ فرمایا تیریاں بکریاں نو چارن واسطے اے جد الانبیاء جناب ابراہیم علیہ السلام آپ تیاری کر لیندے نے، تیریاں بکریاں نو میں چارنا وا۔ او فرشتہ اپنے اصلی روپ دے اندر آیا کہن لگا اے اللہ دے پیارے نبی اور خلیل ابراہیم علیہ السلام، تانوں مبارک ہوئے، تہاڈی آزمائش سی اللہ نے تانوں اس امتحان دے اندر کامیاب فرما دیتا ہے۔ عرض کرن دا مقصد ہے جڑا بڑا قریبی ہوئے، جڑا بڑا پیارا ہوئے، امتحان بھی اسے دا ہوندا ہے۔ ایک سکا بیٹا ہوئے، ایک جڑا متریا بیٹا ہوئے، ایک متبنہ ہوئے، یہ 3 قسمان بیٹے دیاں، تے جڑا سکا ہوئے ازمایا تے انہوں جاندہ ہی نہ پیا، جڑا قریبی سب تو زیادہ ہوئے، جدا رشتہ قریبی ہوئے، اے اللہ دے نبی تے پیغمبر جڑے نے وہ ساریاں ازمائشاں وچوں جڑے نے اللہ نے سار نالوں زیادہ ازمائے نے۔ پہلی ازمائش نبیاں دی، دوجی صدیقان دی، تیسری شہیدان دی، چوتھی اللہ دے ولیاں دی۔ اے تائیں تے انعام یافتہ گروہ نے ازمائشاں چوں نکل دے گئے، اللہ درجات بلند کردہ گیا، اللہ انعام عطا فرماندہ گیا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ فرمایا نبیان دا گروہ بھی انعام یافتہ ہے، صدیقان دا گروہ بھی انعام یافتہ ہے، صدیقان دا گروہ تے شہیدان دا یہ بھی انعام یافتہ ہے، تے اللہ دے ولیاں دا گروہ بھی انعام یافتہ ہے۔ جڑا انہاں دے قریب ہوئے ہی نا انہوں ازمائش نہیں جے ہوندی۔ یہی وجہ ہے کہ کافر اج موجاں کر رہے نے، مسلماناں نوں تکلیفاں آ رہیاں نے، وہ سارے مصیبت آوے تے اکٹھے ہو جاندے نے۔ ساڈا عراق دا مسئلہ ہے اسی اکٹھے نہیں ہوندے پے۔ یہی وجہ ہونا چاہیے تے بے ایمان کافر سانو اکٹھیاں ہون دیندے ہی نہیں۔ زن زر زمین دا لالچ دے کے مسلماناں نوں ورگلائی بیٹھے۔ سعودیہ جی بیبیاں دتیاں تے موجاں کرائیں، پیسے دیتے تے موجاں کرائیں، زمینہ الاٹ کرا چھڑیاں تے موجاں کرائیں۔ ساڑھے مسلمان نے خوش ہیں، سانو امریکہ نے قرضہ دیتا ہے، سانو جاپان کو $1.5 کروڑ دا قرضہ مل گیا ہے، سانو جناب $56 کروڑ دا قرضہ ورلڈ بینک دے رہے ہیں۔ کمال بات ہے، جیڑا مدینے کو قرضہ ہوندہ ادھر دھیان ہی کوئی نہیں، تے مدینے دا قرضہ ہوئے جتے سود کوئی نہیں۔ جیڑا گنبد خضرہ جو ایڈ ہوندی ہے نا اس تے سود کوئی نہیں، بلکہ وہ دی واپسی دا مطالبہ بھی نہیں، بس او دا ایک کوئی مطالبہ ہے کہ جیڑا میں دینا انہوں چنگے کام تے لائی جاؤ۔ بتاونو اللہ البر والتقوی، نیکی دا کام ہوئے کہ تاون کرو، پرہیزگاری دا کام ہوئے کہ تاون کرو، ولا تعاونوا علی الاسم والعدوان، جدوں گناہ دا کام ہوئے کہ دشمنی دا کام ہوئے اوتھے کدی بھی تاون ساڑھے برائیاں تے تاون جاری، برائیاں تے تاون جاری ہے، تے اسلام دے خلاف جہاد جاری ہے۔ برائیاں تے تاون جاری ہے، اسلام دے خلاف جہاد جاری ہے۔ برائی دے خلاف جہاد کوئی نہیں۔ کشمیر آزاد کران دا فکر ہے، لیکن اے فکر نہیں کہ جیڑا ناسور بے حیائی دی صورت دے اندر ساڑھے معاشرے دے اندر پھیلایا جا رہے ہیں، بلکہ پھیل چکے ہیں۔ یہ بدماشی، عیاشی، اریانی، فحاشی، یہ ساریاں فلماں، دیشن ٹینے اور یہ کیبل، یہ نیٹ
نیٹ ورک انٹرنیٹ کے ذریعے جو بدماشی پھیلائی جا رہی معاشرے دے اندر اس کے خلاف جہاد دا تصور ہی کوئی کدی کسی مولوی بیان کیتا ہوئے کہ انٹرنیٹ بند کراؤ آپ ہی ویندے نے بند کتوں کران جے کسی سیاستدان بیان دیتا ہوئے آپ ویندے کیویں بند کران جدوں قوم ایک دوسرے دی کہانی ہو جائے ادوں کوئی بھی برائی دے خلاف جہاد کرنے واسطے تیار نہیں ہوتا پھر اس ویلے تجدید دین واسطے اللہ تعالیٰ کسی نہ کسی مرد کلندر نو بھیج دیندا ہے اعلی حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ آئے تے جتنا بھی شرک و بدعت دا فتنہ ہے سارے نو سبوتار کر کے رکھ چھڑے نیست و نابود کر کے رکھ چھڑے اور جتنا بھی سرکار دے خلاف بکواسات اور خرافات دا فتنہ سی اس نو بھی آپ نے ختم کر کے رکھ چھڑے جہاد فرمایا تجدید دین فرمائی اور دین دا حیا فرمایا حامی سنت ہوئے شیخ احمد سرہندی قبلہ مجدد ثانی رحمت اللہ تعالی بہت بڑے فتنے نو ختم کیتا امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ بہت بڑے فتنے نو ختم کیتا خلق قرآن دے مسئلے میں جو اس دور دے اندر رائج پذیر ہو چکی ہے تو مسلمانوں عرض کرنے دا مقصد ہے کہ تکلیفاں اوندیاں نے اوندی اونوں میں جڑا اللہ دا پیارا ہو جڑا اللہ دا پیارا ہو تے جویں جویں تکلیفاں برداشت کردا کردا سٹیجاں گزردا ہے اس ویلے اللہ دی ذات فرماندی ہے یا ایتھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ آجا اپنے رب وال حالت کی ہے تو اپنے اللہ تے راضی ہے تیرا اللہ تیرے تے راضی ہے آج نہیں جے دنیا راضی ہوندی سردار صاحب بیٹے دی شادی کری ہے نا تے ولیمے تے کروڑ روپیہ بھی لا دئیے تے کوئی نہیں جے راضی ہوندا تے جے کسے نو سدیے نا تے پھر بھی کوئی نہیں جے راضی ہوندا اس واسطے دنیا نہیں جے راضی ہوندی تے جدوں مصیبتاں دے سمندر پار کر دیا مصیبتاں دے دریا دے اندر غواسی کر دیا غوطہ زنی کر دیا انسان اللہ دی قربت اختیار کر جاندا ہے اس ویلے رب فرماندا نفس مطمئنہ پریشان نہ ہو تو اطمینان والا نفس ہے تو نفس مطمئن ہے آجا اللہ دی طرف تیرا اللہ تیرے تے راضی ہے تے تو اپنے اللہ تے راضی ہے آج میں کری رحمت اللہ علیہ میں نہیں فرمایا کرو دنیا راضی جے کر سکتے ہو کر کے بخاؤ دنیا نو راضی جے کر سکتے ہو ماں بیٹی تے راضی نہیں بیٹی ماں تے راضی نہیں بیوی شوہر تے راضی نہیں شوہر بیوی تے راضی نہیں باپ بیٹے تے راضی نہیں استاد شاگرد تے راضی نہیں پیر مرید تے راضی نہیں تے پوری قوم اپنے صدر تے راضی نہیں وزیر اعظم تے راضی نہیں بس عجیب نفسا نفسی دا دور ہے ایک تے قیامت نو نفسا نفسی ہونی ہے نفسا نفسیت ہی پہ گئی عارف کڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اللہ دے نال یاری لا لو ابراہیم علیہ السلام دی سنت عمل کر لو او در خلت دا رشتہ استوار کر لو ورنہ اے دنیا دی یاری ایسی اے دنیا دی یاری ایسی تے جویں بازار مکھانے او اتے کھنڈ چڑھائی ویکھو تے اندر چنے پرانے دسو دنیا راضی ہوندی ہے اے اتوں مٹھی ہے بغل میں چھری تے منہ میں رام رام حضرت صاحب تواڈے تے بڑے راضی ہیں جی بس تسی ماشاءاللہ تواڈی کیا بات تے جو صاحب تو چھڈ کے ٹر جانا نا لے اینوں کی ہوندا سی اوے میں مولوی بنیا پھر اوندی جاندی کوئی شے نہیں اے دنیا ہے کو جی بس سچی گل کر رہا میں میرے رسول تے بیٹا جھوٹ نہیں بولدا اینج ہی ہوندا
نہیں تو میں اگلا جمعہ نہ پڑھانا دیکھ لو بنتا کی چھ میں گوئیاں شروع ہو جائیں گی اللہ اکبر دنیا نہیں جے راضی ہوندی دنیا راضی تاں ہی ہوندی ہے جے اللہ دے نال پریت لگ جائے اللہ دے نال پریت لگ جائے میرے مرشد کریم استاد المکرم حضور سیدی و آقائی و مولائی و مرشدی حضور پیر محمد کرم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ بجار تشریف لے آئے بجار جان دے ہو نا نواب دی کوٹھی سٹاپ تو کھبی سائیڈ تے بجار میں 5 سال اتھے جمعہ پڑھایا دربار والی مسجد 92 تو 97 تک اتھے چیئرمین سی انہیں لوگوں نے آخنا تسی میرے پیچھے کیوں نہیں ہوندے پیر ہوندا تو دے پیچھے ٹر پیندے انہیں آخیا پیر دے اندر ایک خوبی ہے نا تیرے اندر ہو کوئی من کان للہ ہے کان اللہ لہو وہ جڑا اللہ دا ہو جائے اللہ اس دا ہو جاتا ہے تے پھر جدا اللہ ہو جائے ساری مخلوق دے پیچھے ٹر دی تے چیئرمین کدی تم ہی اللہ دا بن کے ویکھ جے نہ پیچھے آئے گی تے گل کر لے اصل بات اے وے لا رب دے حبیب نال یاری تے غیراں دا خیال چھڑ دے تے جدو رب دے حبیب نہ لگ گئی نبی راضی ہو گئے رسول راضی ہو گئے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم راضی ہو گئے تے اللہ راضی ہو جائے گا تے جدو اللہ راضی ہوئے گا پھر رب فرماندہ جبریل میں فلانے بندے تے راضی ہو گیا تے تم ہی راضی ہو جا تے اسمانی مخلوق تے زمینی مخلوق اعلان کر دے لوگو اے حورو غلمان اللہ فلاں بندے تے راضی ہو گیا ہے اللہ فرماندہ تسی بھی اس تے راضی ہو جاؤ پھر مخلوق اس بندے دے پیچھے ٹر دی تے جن نے دنیا پھڑن دی کوشش کیتی ہے نا دنیا ایک سایہ ہے سورج پیچھے وے سایہ اگے وے سورج پیچھے تے سایہ اگے تے کوئی آکھے میں اپنے سائے نو پھاڑ لاں تے پھاڑ لے گا دنیا ایک سایہ سایہ اگے تے بندہ پیچھے پیچھے تے جس ویلے بندہ ادھر منہ کر لے اللہ والا پھر سایہ پیچھے تے بندہ اگے پھر دنیا پیچھے پیچھے ہوندی ہے تے اللہ دا بندہ اگے اگے لگا جاندا ہے تے جدوں سورج وال کنڈ کر لو پیچھا کر لو پھر سایہ اگے تے جے ادھر لا لو منہ سورج وال کر لو پھر سایہ پیچھے بلا تشبیہ و بلا مثال اے دنیا دی مثال ہے جدوں رب تے رب دے رسول نہ لاؤ گے تو اڈا قبلہ اے بن جائے گا کہ اللہ تے اللہ دے رسول دی رضا چاہی دی ہے اللہ دی رضا تو اڈا مرکز تے محور تے قبلہ بن جائے گا اس ویلے کی ہوئے گا دنیا پیچھے آئے گی تے جدوں دنیا تو اڈا مرکز تے محور تے قبلہ تے توجہ دا مرکز بن جائے گی اس ویلے کی ہوئے گا سایہ اگے دنیا اگے تے تسی دنیا دے اصول واسطے پیچھے پیچھے تو بات کہاں سے چلی کہاں جا پہنچی عرض کرنا پیا جناب ابراہیم علیہ السلام تے تکلیفاں جڑیاں آئیں انہاں دے اندر مین تکلیف جڑی بہت تکلیفاں نے پہلی ازمائش اگ دے اندر جانے والی 40 دن ابراہیم علیہ السلام اگ دے اندر رہے کنے دن 40 دن تے جدوں باہر نکلے تے رون لگ پئے وہ سنگیاں ساتھیاں پوچھیا حضور کی ہویا ہے آپ نے فرمایا ہونا کی ہے جو مزہ اوتھے ہوندا سی پیا او ایتھے نہیں ہوندا پیا ہن تسی پوچھو گے سنگی ساتھی کون سن اوتھے انہاں دے مندا ہی کوئی نہیں سی یہ میں تانوں تھوڑا عرض کر دیتا ابراہیم علیہ السلام اگ دے اندر تشریف لے گئے جبریل علیہ السلام آئے باقی فرشتے آئے سوال و جواب ہوئے آپ نے فرمایا چلے جاؤ میرا اللہ مینوں ویندا ہے مینوں کوئی حاجت نہیں تہاڈی چلے جاؤ فرشتے چلے گئے فرشتے چلے گئے نمرود نے ایک منارہ تعمیر کروایا کہ میں منارے تے کھڑیاں ہو کے ابراہیم علیہ السلام دے نعوذ باللہ سڑن دا تے اگ دے اندر جلن دا تماشا ویکھنا یہ اس دا منصوبہ منارہ تعمیر کروایا گیا اگ دے شولے آسمان نال گفتگو کر رہے جیڑا پرندہ اتو گزردا ہے پوج کے تھلے ڈگ پیندا بہت زیادہ اگ مجنیک دے ذریعے آپ نو سٹیا گیا منارے تے چڑھ گیا جس ویلے منارے تے چڑھیا تے نظارہ کی ویندا ہے پیا نمرود چڑھ گیا منارے دے اوتے ادھروں رب العالمین نے ارشاد فرمایا
فرمایا اگ تیرا ظاہری قانون اے وے جڑی شے تیرے اندر ہوندی ہے ختم ہو جاندی ہے سڑ جاندی ہے پج جاندی ہے تباہ و برباد ہو جاندی ہے لیکن اگ اج میرا حکم تینوں اے وے تیرے خالق تے مالک دا حکم اے وے تینوں پیدا کرنے والے دا حکم اے وے یا نارو کونی بردوں و سلامن علی ابراہیم فرمایا اج گلو گلزار بن جاؤ میرے پیارے ابراہیم علیہ السلام تے ٹھنڈی ہو جاؤ جس ویلے اگ ٹھنڈی ہو گئی گلو گلزار بن گئی اگر تفصیل دے اندر جاواں تے کچھ بھی بیان نہیں ہوئے گا وقت بڑا تھوڑا ہے نبی کریم علیہ السلام دی جنہ دی اولاد وچوں سرکار پیدا ہوئے نے وہ جناب اسماعیل علیہ السلام نے اسماعیل علیہ السلام دے والد گرامی حضرت ابراہیم علیہ السلام انہاں دا امتحان پیارز کرنا وا جدوں ابراہیم علیہ السلام اگ دے اندر نے رب العالمین نے اگ نو حکم ارشاد فرمایا کہ آگ ٹھنڈی ہو جاؤ تے گلو گلزار بن جا اور سلامتی والی بن جا خبردار میرے ابراہیم علیہ السلام دا وال بھی نہ سڑے کیوں اس واسطے ہو سکتا ہے اگر تو میرے ابراہیم نو تکلیف دے میں تے جننے بھی جہنم دے طبقات نے سارے دا عذاب میں تیرے تے مسلط کر دیا عرض کر دیے یا رب العالمین حکم تیرا ہوئے تے میں ٹال تے نہیں نہ سکتی یا اللہ آج میں اپنا قانون بدل دینی ہوں آج میں اپنا قائدہ تے کلیہ بدل دینی ہوں آگ جس ویلے گلو گلزار بن گئی آگ جڑی ٹھنڈی ہو گئی آگ جڑی سلامتی والی بن گئی ادھروں نمرود کی ویندا ہے پیا جنیاں لکڑیاں وچ پئیاں نے کوئی گلاب دی پتی پئی بندی ہے کوئی گلے رانا پیا بندا ہے کوئی ساگوان دا پھل پیا بندا ہے کوئی چمبیلی دا پھل پیا بندا ہے وہ لکڑیاں سر سبز و شاداب ہو گئیاں اوتھے درخت اگن لگ پئے نے آگ دے اندر درخت اگن لگ پئے تے آگ دے اندر جس ویلے درخت اگے نے وہ بیلاں بڑیاں نے وہ ٹہنیاں بڑیاں نے وہ نانو ننیاں کلیاں لگیاں نے اور جیڑا بھی اگ دے کولوں گزردا ہے اونوں خوشبوواں دے ہلے پئے ہوندے نے پڑھو تفسیر معلوم التنزیل یہ ساری بات اس کے اندر موجود ہے جدوں پتیاں اگیاں جدوں پھل لگے انہاں دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے وہ نمرود بڑا پریشان ہویا انہیں آکھیا سوچیا تے اسی ختم ہو جائے گا لیکن لگدا ہے پیا نے ختم نہیں ہونا ادھروں نمرود دی بیٹی آ گئی جدا نائے رغفا کی نائے رغفا ایک کتاب ہی لکھیا ہے رغسا سواد نہ اور ایک کتاب دے اندر رغفا بہرحال دعا ناواں چو جو بھی ہوئے وہ عرض کر دی ابو جی میں نو اجازت ہوئے تے میں بھی جنوں اگ دے اندر سٹیا جو دا نظارہ کر لواں انہیں آکھیا ہوتے سڑ گیا ہوئے گا ہوتے ختم ہو گیا ہوئے گا انہیں آکھیا ابا جی ویکھن کیڑا رجے انہیں آکھیا پترا ویکھ لے انہیں منارے تو چاتی ماری منارے تو جس ویلے چاتی ماری انہوں ابراہیم علیہ السلام اگ دے اندر نظر آئے انہیں آکھیا اے ابراہیم اجازت ہوئے تے میں بھی آ جاواں اجازت ہوئے تے میں بھی آ جاواں آپ نے فرمایا ابو کو پوچھ لے ابا جی آندہ ہے کی گل ہے بیٹا ابا جی میں اوتھے توڑ جا کے ویکھنا چاہنی ہوں انہیں آکھیا پترا اوتھے آگے آندھی ابا جی ہے تے آگے جی اونا نو نہیں سو ساڑیا تے کلمہ میں پڑھاں گی میں نو بھی کچھ نہ آکھے گی میں نو بھی ہو کچھ نہ آکھے گی ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ کلمہ پڑھ لے تے منارے تو لگا دے چھلانگ منارے تو کلمہ پڑھ کے لائی انہیں چھال تے آگ دے اندر داخل ہوئی نا جیویں جیویں ابراہیم علیہ السلام دے کول جا رہی ہے تیوں تیوں دل نو سکون ملدا ہے تیوں تیوں دل نو سکون ملدا ہے ابراہیم علیہ السلام دے قدمہ تے ڈگی عرض کر دی حضور
مینوں آپ اپنی زبان چو کلمہ پڑھاؤ، مینوں دوبارہ کلمہ پڑھا لو۔ آپ نے فرمایا پڑھ لا الہ الا اللہ۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام جس ویلے کلمہ پڑھا لیا گیا ہو کہ وہ قدمہ تے ڈگ پئی، آندھی حضور میں ان اپنے ایمان تو پھرنا نہیں جے۔ آپ نے فرمایا پھرن واسطے دے کلمہ پڑھایا ہی نہیں، آپ تے قدمہ نو چم کے عرض کر دیئے اے ابراہیم علیہ السلام اگر تسی نہ ہوندے میں تے تباہ ہو جاندی، اگر میں چاہتی نہ مار دی میں تے ختم ہو جاندی، میرا تے کوئی بیڑا گرک ہو جاندہ، میرا تے اللہ بھی میرے تے ناراض ہو جاندہ۔ تے قدمہ تے گر کے آندی ہے اے ابراہیم تیری اکھ دا اشارہ، آندی ابراہیم تیری اکھ دا اشارہ آج میری زندگی بنا گیا، تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، اکھ دا اشارہ۔ ذرا تصور کرو نا ابراہیم علیہ السلام دے قدمہ تے سی ٹکے ہوئے، جد الانبیاء نے، کوئی عام نبی رسول نہیں، اولو العظم پیغمبر۔ اپنا تصور کرو نالے پڑھو، وجد و مستی دی کیفیت آری ہونی چاہیے، والہانہ انداز ہونا چاہیے۔ مل کے ذرا پڑھ لو، بچی کی عرض کر دیئے پئی، آندھی ابراہیم علیہ السلام تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، تیری اکھ دا اشارہ زندگی بنا، تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، تیری اکھ دا ایک کری ایک آواز نہ مل کے ذوق پیدا کر دیو، تیری اکھ دا اشارہ میری زندگی، تیری اکھ دا اشارہ ابراہیم، تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، آقا ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم، ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا، ایتھے اوتھے۔ کدی اس بچی دے جذبات نو سمجھو تے والہانہ پڑھو۔ اے ابراہیم اگر تسی کلمہ نہ پڑھان دے تے میں جہنم دیاں تھائے گرائیاں دے اندر ہوں دی۔ اے اللہ دے پیارے نبی کلمہ تساں پڑھایا ہے، میں نو اللہ دی رضا مل گئی ہے، ان تے جنت دیاں حوراں بھی میرا انتظار پہیاں کر دیاں نے، حور و غلمان بھی میرا انتظار پہ کر دینے، تو آٹے قدمہ دی بوسی دا صدقہ اللہ نے میں نو پتا نہیں جنت دے کیڑے کڑے محل لاڈ کرنے نے، آقا ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا، ایتھے گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم، آقا ایتھے اوتھے تیرا اشارہ کم، اشارہ کم آ گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم۔ توانوں اشارے دی گل سمجھا دیں، بولو اشارہ کنی اہمیت دا حامل ہے۔ ہوٹلاں شادیاں ہوندیاں نا، براتاں جاندیاں نے میرج ہال دے اندر، ہوٹلاں دے اندر، تے پہلا یہ رواج سی بھی کارڈ شارڈ نہیں سناندے، چلو جیڑا آ جائے، تو مڑیاں شوٹیاں نا لٹھے تے سوٹ پانے چنگے مایا والے واسکٹاں تے پانی ہے تے ٹور نہ چپ کر کے اندر وڑ جانا، وہ جانجیاں سمجھنا پچھلے گھر نالے، انہاں سمجھنا کھولے جانجیاں نال، وہ پتہ نہ لگنا انہاں پیڑ پوجا کرنی اللہ دی سپرد، نہ ادھر کے نہ ادھر کے، پر رجے کرو کری۔
وہ روٹین رہی لوگوں نے سوچیا بھی 7 دے 20 بندے ہوندے 50 نے یہ باقی آ فرلو کتوں مل جاندے رستے دے اندر وہ لوگوں کو پتہ کوئی نہ لگنا انہاں آکھیا کارڈ سسٹم شروع کرو لو بھائی جنہیں جنہیں میرج ہال چ ہونا کو کارڈ ہونا ضروری ہے اعلان ہو جائے سارے جنہیں آنا انہوں کارڈ مل جاندے جنہوں پنجابی پاس آندے نے اے پاس مل گیا جی انہوں وہ پاس ملتے ہیں کارڈ ملتے ہیں ہوں اصل جنہ دی شادی ہوندی ہے نا ہوٹل والیاں دے 2 ملازمہ دے نال ایک اصل شادی جنہ دی ہوندی ہے انہاں دا ایک اہم ترین فرد جڑا وہ بھی نال کھڑا ہوندا ہے وہ دے کھڑا ہونے دا مقصد ہے پلو بھی جڑا بندہ آوے کارڈ وکھاوے ہاں بھائی اپنا ہی ہے لنگ جاوے ہوں نوکراں نے انہوں پوچھنا ہے اصل بندے نو ہاں جی انہیں اشارہ کرنا بھی جان دے وہ دے اشارے دے انہیں اندر ٹر جانا درد ہو جو نا ہوں کسے نے کسے نو سدیا وہ دا کارڈ کر رہ گیا سوٹڈ بوٹڈ ہے ویل ڈریس ہے وہ اندر آنا چاہتا ہے کارڈ انہوں ملے ہے واقعہ تن ملے ہے لیکن کر رہ گیا گھر بھول آیا یا گم ہو گیا ہوں وہ جڑا اصل کھلوتا ہے نا اصل 2 تے نوکر نے نا جڑا اصل ہے وہ دے آلو نوکر ویکھن گے ہاں بھائی کارڈ ہے ہی وہ جی میرا گم ہو گیا یا گھر رہ گیا یا رستے گر گیا وہ پھر اصل وال ویکھن گے جے تے انہاں دا ہویا تے پھر وہ آکھے گا چل گناہگار نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شفاعت دا انتظار کر رہے ہوں گے شفاعت دا انتظار کر رہے ہوں گے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام فرشتے ہوتے کھلوتے ہوں گے تے کارڈ شارڈ ساڈے نیکیاں والے تے رہ جان گے نا پیچھے پھر حضور دے اشارے تے گل بننی سرکار دے اشارے تے گل بننی ہے ہاں جان دے صلاۃ والسلام پڑھن والا جان دے نو جان دے اے مینوں یا رسول اللہ آکھن والا سی اے ندائے یا رسول اللہ دا قائل سی میرے علم دا بھی قائل سی میرے حاضر تے ناظر ہون دا بھی قائل سی اور الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ اے پڑھن والا سی چل اپنا ہی چل جان تے جے بگانا ہویا سرکار دے کے اشارے چل بھائی چل کارڈ لے کے آ نبی دی غلامی والا کارڈ ہے وہ سرکار دی اطاعت والا کارڈ ہے ہی وہ جی رہ گیا انہاں کا رہ گیا تے چل پھر نبی اشارہ کرے تے گل بنے ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹی کلمہ پڑھنا تیرا کام ہے بخشش عطا فرمانا میرا کام ہے رفا نے پڑھیا کلمہ کی کیتا اس نے کلمہ پڑھیا واپس گئی باپ کول جا کے آندھی ہے کہ جو میں ویکھے ابا جی اگر تسی ویکھ لو تسی بھی کلمہ پڑھ لو انہیں آکھا پترا چپ کارو ویکھ میں بھی وہی لیا جو توں ویکھے تو اندر جا کے ویکھے میں مینارے تے چڑھ کے ویکھے فرق ہے تو توڑ جا کے ویکھے تے میں اونچائی تے جا کے ویکھے لیکن مندہ تے میں ہے وہاں کہ ابراہیم سچا ہے مندہ تے ان میں ہے وہاں کہ ابراہیم سچا ہے وہ جڑا 40 دن آگے چ رہ کے باہر نکل آیا ہے اور تو انہوں ایک نکتے دی گل سمجھا جدوں مجنیک جو بٹھایا نا اس ویلے ابراہیم علیہ السلام نو نمرود نے اپنا کمیز پوایا علماء فرماندے نے کمیز پہنان دا مقصد کی سی کہ جے ابراہیم بچ کے نہ اگ وچوں تے نمرود آکھے گا میں اپنا کرتا پوایا سی میرے کرتے دی کرامت ہے کہ ابراہیم نو اگ نے اثر نہیں کی تے میری بلے بلے ہو جائے گی بھی یہ واقعی سچا خدا ہے میرے ہور مرید ود جان گے لیکن وہ جڑا کرتا سی نا اگ نے سب تو پہلا جاندیا انہوں ساڑیا سب تو پہلا کرتا سڑیا پھر رسیاں سڑیاں جنہاں نے جکڑیا گیا سی تے ابراہیم علیہ السلام نو جنت وچوں جبریل نے تخت لیا کے پیش کیتا فرمایا اے مرصع مسجع خوبصورت بڑیا بنایا تخت اے دے اوتے حضور تشریف فرما ہو جاؤ کہ قمیض میں جنتی تانوں عطا کرنا تسی پہن لو تے تخت جنتی آ گیا دسو اتھے ابراہیم علیہ السلام نو آگ نے کی اثر کرنا سی جتے جنت اتر کے تھلے آ جائے اتھے ابراہیم علیہ السلام نو آگ نے کیڑا اثر کرنا سی وہ بیٹی کہنے گی ابا جی جو میں ویکھیا تسی کلمہ کیوں نہیں پڑھ دے ابراہیم علیہ السلام نو 40 دن جدو باہر نکلے تے نمرود نے بلایا اپنے دربار دے اندر
کہنے لگا ابراہیم مینوں لگدا ہے کہ تو سچا ہے تے تیرا خدا بھی سچا ہے، ایک یار مہربانی کر کہ میرا دل نہیں کردا میں کلمہ پڑھا، یعنی اندروں میرے ابال اٹھتا ہے کہ میں کلمہ پڑھا، لیکن مینوں ڈر لگتا ہے کہ جے میں کلمہ پڑھ لیا تو میری حکومت جاندی رہے گی، حکومت دے ڈر تو میں کلمہ نہیں پڑھتا تے میرا دل نہیں کردا، تے تو انج کر میری دھی بھی تیرا کلمہ پڑھ لیا، تیرے چاچے دا پتر بھرا اے لوط، حضرت لوط علیہ السلام، انہاں بھی تیرا کلمہ پڑھ لیا تے دو تے تیرے ساتھی ہو گئے نے، تے میرے باقی بھی کچھ درباری تیری یہ کرامت تے معجزہ ویکھ کے کلمہ پہ پڑھ دے نے، تے جے اس طرح ہی تیرے مرید ود دے گئے تے میری حکومت تے پھر خطرہ ہی رہنا، تے تو مہربانی کر ایتھوں بابل شہر چو ہجرت کر جا تے کسے ہور علاقے چلا جا۔ جدوں انہیں انہی گل کیتی ادھر جبرائیل علیہ السلام بھی آ گئے، جبرائیل علیہ السلام عرض کر دینے اللہ دے پیارے خلیل علیہ السلام اللہ دی رضا بھی اے یہ جو نمرود آندا ہے تسی ہجرت ہی کر جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے وہ باقی جڑے ہواری بنے نا کلمہ پڑھنے والے انہوں نے فرمایا تسی ایتھے ہی رہ کے اسلام دی تبلیغ کرو بابل شہر چ، تے لوط علیہ السلام نو چچا جاد بھائی نو نال لیا تے نال نمرود دی بیٹی نو لیا تے دوواں نو لے کے تے ہجرت کر گئے۔ ایک مقام آیا آپ نے فرمایا کہ تسی دوویں ایتھے رہو، تواڈا میں آپس کے اندر نکاح کر دینا، لوط علیہ السلام دا تے نمرود دی بیٹی دا نکاح کیتا گیا، اور تفسیراں دے اندر آوندا ہے کہ انہاں دے نکاح کرن دے نال اللہ نے انہاں دی نسل وچوں 20 نبی پیدا فرمائے نے۔ کنے نبی؟ 20 نبی اللہ نے پیدا فرمائے، اللہ اکبر، جنہاں وچ کچھ رسول بھی بنے، نبی بھی اور رسول بھی۔ کیا شان ہے حضرت ابراہیم علیہ السلام دی کہ نکاح پڑھایا لوط علیہ السلام دا اور نمرود دی بیٹی دا، انہاں دوواں نفوس قدسیہ وچوں اللہ نے 20 نبیاں نو پیدا فرمایا۔ اللہ پھر حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تسی ایتھے رہ کے اسلام دی تبلیغ کرو، میں ہن اگے چل۔ جناب ابراہیم علیہ السلام چل پئے، ذرا توجہ دے نال، ہن میں ایتھے آ کے بہت کچھ چھڈ گیا، اگے آ کے میں ابراہیم علیہ السلام دی شادی دا لگا ذکر کرن۔ ابراہیم علیہ السلام چل پئے، چل دیاں پروگرام بنایا میں ملک شام دے اندر چلا جاواں، پھر میں اتھوں مصر دے اندر جاواں گا، پھر میں ہجرت کردہ بیت المقدس تو 13 میل دور ایک جگہ تے پڑاؤ کراں گا، پھر اوتھے جا کے اپنے باقی تیاریاں کراں گا اگلے سفر دیاں۔ جناب ابراہیم علیہ السلام ایتھوں جس ویلے چل پئے، چل دیاں ایک جنگل دے وچوں گزرے، جنگل دے وچوں گزردے نے پئے، ایک جگہ تے ویکھیا بہت خوبصورت محل ہے اور اودے نال چھوٹے چھوٹے خوبصورت محلات نے، فرماندے نے میں ویکھیا اے بڑے بڑے کڑیل نوجوان، بڑے حسین و جمیل، جنہاں نے بڑے بڑے اچھے لباس پائے ہوئے نے، بڑے فاخرہ لباس پائے ہوئے نے، اور وہ انتظار کر رہے نے کسے دی آمد دا۔ آپ جدوں کولوں گزر دینے پئے، آپ نے فرمایا او نوجوانوں ایتھے جمع ہو کے کی پہ کر دے ہو؟ او نہ کیا او مسافرہ اسی تینوں کی دسیے، او سامنے محل دے اندر اس وقت دے بادشاہ دی بیٹی تینوں نظر آ رہی ہے، اے شہزادی نظر آ رہی ہے، یہ انتظار کر رہی ہے، اے نہ 7 دن ہو گئے نے اعلان کیتا ہویا ہے کہ بادشاہ دی بیٹی یہ شہزادی جڑی ہے اے پسند نوجوان نہ شادی کرنا چاہندی ہے، پسند نوجوان نہ شادی کرنا چاہندی ہے۔ حضور دور دراز دے علاقیاں چو نوجوان آئے نے، لیکن اس بیٹی او دی شہزادی نو پسند کوئی نہیں ہوندا پیا۔ جناب ابراہیم علیہ السلام بھی او نہ نوجواناں دے اندر شامل ہو گئے، جس ویلے نوجوان شامل ہو گئے وہ لڑکی دا دھیان پہ گیا حضرت ابراہیم علیہ السلام تے۔ انہیں سوچ کے آکھیا ادوں سونا تے نوجوان آج تک ویکھیا ہی نہیں۔ پر میں ابراہیم علیہ السلام دی گل کراں اپنے نبی دی نہ کراں تے یہ گل چنگی نہیں۔ کیوں بھائی؟ حسن تے ابراہیم علیہ السلام دا آخر جد الانبیاء نے، کم و بیش علماء فرماندے نے 40,000 نبی آپ دی پشت وچوں ہویا ہے۔ مقام تے بڑا ہے، حسن بھی بڑا بے مثال ہے کہ پوری دنیا دے نوجوان آئے نے لیکن بچی اس نو پسند کوئی نہیں آیا۔ تے ابراہیم پسند آ گیا، آخر حسن تے ایسی نا، حسن تے ایسی نا،
لیکن آؤ میں نبی کریم علیہ السلام دا حسن صرف 1 منٹ دے اندر بیان کر دیا ہوں. ابراہیم علیہ السلام دا حسن بھی بڑا با کمال ہے، بے مثل و بے مثال ہے، لیکن میرے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حسن لکھاں آئے ہسی دنیا اندر پر میرے آقا نال نہ رل دے. او کن فیکون تے کل دی گل او میرے محبوب دے پیاری ازلی دے. او یوسف نبی اے مصر وکانا او جتھے زور عشق دے اے چلی دے. او اے صدقہ او محبوب میرے دا او کوہ تور تے دیوے اے بلی دے. کن فیکون کن فیکون کن فیکون کن فیکون نتا کل دی گل وہ میرے آقا دے پیاری ازلی دے. او یوسف نبی اے مصر وکانا او جتھے زور عشق دے اے چلی دے. او اے صدقہ او محبوب میرے دا مل کے ذرا کہہ دیو اے صدقہ محبوب اے صدقہ محبوب اے صدقہ اے صدقہ اے صدقہ اے صدقہ او محبوب میرے دا وہ اج کوہ تور تے دیوے اے بلی دے. حسن ادھر بھی بڑا ہے تے حسن ہائے ہائے اصل آگ نے جلایا کیوں نہیں؟ کانا فی جبہت ہی نور محمد صلی اللہ علیہ وسلم. وہ آگ نے تانی ساڑیا کہ ابراہیم علیہ السلام دی پشانی میں نور مصطفیٰ چمکدا سی. یہ ساریاں برکتاں نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. انہیں دیکھیا بھی یہ تو سونا تے نوجوان ہے ہی کوئی نہیں. انہیں ہاتھ وچ ایک ہار پھڑیا سی. بادشاہ نے آکھیا میری بیٹی جدے گلے وچ ہار پا دے وہ اس دا شوہر ہوئے. اچانک ہی ہویا بچی محل چو باہر آئی جناب ابراہیم علیہ السلام دے گلے دے اندر آ کے ہار پا دیتا. 4 چفیریوں مبارک بادیاں دیاں آوازاں آ گئیاں رولا پہ گیا شور پہ گیا. وہ ایک مسافر نوجوان دے نال بادشاہ دی بیٹی شہزادی نا دس دیں حضرت سارہ حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ. رولا پہ گیا کہ بادشاہ دی بیٹی سارہ ایک مسافر نوجوان نہ شادی کرن دا عہد کر چکی. بادشاہ کو شور پہنچیا. انہیں آکھا بلاؤ کیڑا نوجوان ہے. جناب ابراہیم علیہ السلام جس ویلے اندر گئے پشانی وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے. پشانی وچوں نور دیاں وہ لاٹاں کا دیاں نے. کان فی جباتے ہی
نور محمد صلی اللہ علیہ وسلم اے سرکار دی نورانیت دیاں کرنا پیاں نکل دیاں نے اے صدقہ محبوب میرے دا ابراہیم علیہ السلام دی شادی بھی نبی دا صدقہ ہوئی ہے میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم دا صدقہ ہوئی ہے جس ویلے انہیں ویکھیا نور دیاں لاٹاں نکل دیاں نے پیاں پھر کی ہویا اس بادشاہ نے سوچیا میں دے نال شادی کر دیا لیکن شادی تو پہلا میں نو غسل کروانا فرمایا غسل کیتا جائے آپ نے غسل فرمایا پھر شاہانہ لباس دیتا گیا آپ نے زیب تن فرمایا ان نبی دا جد و لمبیاء ساڑھے نبی دے دادا جان ساڑھے نبی دے جد و لمبیاء حضرت ابراہیم علیہ السلام اس ویلے دولہ بن گئے نے جناب ابراہیم علیہ السلام تو آڑا جڑا دولہ بنیا اچھی بولو ذرا کی بن گئے نے اچھی بولو میری تواڈی گل نہیں نبی کریم علیہ السلام دے دادا جد الانبیاء ابراہیم علیہ السلام دی گل پہ کرنا وہ دولہ بڑے کی ہویا دولہ بن گئے جس ویلے دولہ بنے اس طریقے دے مطابق عقد کیتا گیا شادی کیتی گئی نکاح پڑھیا گیا سارے جس ویلے فنکشن مکمل ہو گئے ابراہیم علیہ السلام دا اصل مقصد کی ہے اللہ دی طرف بلانا آپ نے فرمایا نہیں میری زوجہ محترمہ سارا سب تو پہلے تو کلمہ پڑھتے میری غلام بن جا سب تو پہلے تو کلمہ پڑھ تے میری سنگی تے ساتھی بن جاؤ جڑی میرے نال رل کے تبلیغ کریں گی ان اس نو پتہ لگ گیا بادشاہ نو پتہ لگ گیا میری بیٹی دا کلمہ پڑھ لیا ہے بادشاہ نو پتہ لگ گیا میریاں دوسریاں نکرانیاں بھی دا کلمہ پیاں پڑھ دیاں نے وہ بادشاہ نے ابراہیم علیہ السلام نو بلایا او نوجوانا میں اپنی بیٹی سارا دے نال تیری شادی کر دیتی ہے لیکن تم ورگلانا ہی پیا نویں دین دیاں دعوتاں پیا دینا ہے اگر باز نہ آئے تے تینوں میں ملک چوں باہر کر دیاں گا آپ نے فرمایا باہر جانا تے منظور ہے لیکن میں ایک کم چھڑن واسطے تیار پھر انہیں اپنی بیٹی سارا لکھا اپنے ابراہیم دے قدماں تو قربان کر دینی اب سب سمجھ آ رہی کہ کوئی نہ تواڈے ورگے لکھاں ابراہیم علیہ السلام دے قدماں تو واری واری قربان میں ابراہیم علیہ السلام دا کلمہ بولو نہیں جے چھڑنا بیٹی نو آکھیا تم ہی دفع ہو جاؤ جا ابراہیم نو نال لے جاؤ بادشاہ دے کافر ہے نا دعاں نو باہر کڈے آؤ ہن آپ نے فرمایا چل ہجرت کر چلیے چل ہجرت کر چلیے دوویں میاں بیوی ٹر پے رستے دے اندر آپ نو پتہ لگا ایک علاقہ ایسا ہے مصر تے شام دے درمیان جتھوں دا بادشاہ بڑا ظالم ہے جڑی خوبصورت عورت ویندا ہے کرندے بھیجدا ہے انہوں پکڑ کے اپنی ہوس دا نشانہ بناندا ہے تے اس تے خامد نو قتل کر دیندا ہے اس تے رشتہ داراں نو بہناں نو بھائیاں نو قید کروا دیندا ہے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اے میری پیاری سارو اگر کرندے آ جان تے میری گل نو جٹلائی نہ مینوں پوچھن گے تیرے نال کون ہے تے میں آکھاں گا ہی اختی اے میری پین اے میری دینی پین اے میری دینی بین جس ویلے کرندے آئے نے انہوں نے چوکیاں قائم کیتیاں نے مختلف جگہ تے پہرے دار بیٹھے نے خوبصورت عورت نو ویکھنا تے بادشاہ نو اطلاع کر دینی بادشاہ نو پتہ لگا انہیں کرندے بھیجے جاؤ پکڑ کے لاؤ جس ویلے کرندے ہوندے نے پے انہاں پوچھیا تیرے نال کون ہے انہوں نے آکھیا اے میرے بھائی لگ دے نے تے میں انہاں دی پین لگنی ہاں انہوں نے ابراہیم علیہ السلام نو قتل نہ کیتا کچھ بھی نہ آکھیا اگر خامد آندے تے قتل ہوندے لیکن خامد نہیں آکھیا اے اللہ تعالیٰ دی رہنمائی سی جدوں لے گئے سارا نو پکڑ کے لے گئے کمرے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھا لے رب العالمین دی بارگاہ چرچ کر دینے یا اللہ ہن میرے تے اے دے علاوہ ایتھے کوئی مسلمان نہیں ہوں یا اللہ بگڑی تیرے ہاتھ دے اندر عزت دا رکھوالا تو ہے
رکھوالی کرنے والی تیری ذات ہے، یا اللہ مہربانی فرماؤ۔ رب العالمین نے فرمایا او درختوں، او دیواروں، فضاؤ، ہواؤ، سارے جتنے بھی حجاب نے پیچھاں ختم ہو جاؤ، میرے ابراہیم نو کمرے دے اندر بھی سارا نظر آنی چاہیے دیئے۔ فاصلے سمٹ گئے، حجاب ختم ہو گئے، حجاب ختم ہو گئے، فاصلے بھی ختم ہو گئے۔ تے جس کمرے دے اندر او ظالم بادشاہ تے حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ نے او کمرے دیاں دیواراں بھی ظاہری طور تے ابراہیم علیہ السلام ویندے نے جو ہو رہا ویندے نے، حضرت سارہ فرماندیاں نے او ظالمہ مینوں کو اپنے رب نال ایک دو گلاں دے کر لین دے، دو رکعتاں ہی پڑھ لین دے۔ وضو فرمایا، ہاتھ صاف کیتے، اپنے اس طریقے دے مطابق ہاتھ صاف کر لے، پھر نماز پڑھی، سلام شلام پھیریا، اللہ دی بارگاہ دعا ادھر ابراہیم علیہ السلام کر رہے ہیں، حضرت سارہ کر رہی ہیں، سارہ ابراہیم نو ویندیاں پیاں، ابراہیم حضرت سارہ نو ویندے رہے۔ دعا کرنے والے اس علاقے دے دوویں مسلمان ہون، قبول یہ شک تے کوئی نہیں ہے۔ رب العالمین نے فرمایا ابراہیم گھبراؤ نہیں، اس طرح دا رکھوالا میں ہوں، ان اللہ علی کل شیء قدیر، میں ہوں، خبردار غم نہ کرو، گھبراؤ نہ۔ وہ ظالم بادشاہ نے مختصرے کے ہاتھ اگے کیتا، اپنی خواہش دا نشانہ بنان دی کوشش کردا ہے پیا۔ ایک روایت چاہتا ہے کہ وہ جڑا ہاتھ دا اشارہ کیتا سو ہاتھ اگے کیتا، ہاتھ جڑا شل ہو گیا، ہاتھ کام کرنوں ہی چھٹ گیا، فالج ہو گیا، مفلوج ہو گیا۔ ایک روایت چاہتا ہے کہ وہ دوویں پیر تے دوویں ہاتھ فالج زدہ ہو جائے۔ حضرت سارہ نے سوچا جی وہ انجی رہا نا، یہ کرندے آ کے تو مینوں مارن گے کہ ساڑھے بادشاہ نوں کی کر چھڑی، یا اللہ مہربانی کر اس نوں ٹھیک کر دے۔ وہ ٹھیک ہو گیا، انہیں پھر ارادہ کیتا، پھر اس طرح ہی ہو گیا۔ انہیں کہا سارا ایک باری دعا کر، ہوں میں نہیں تیرے نہ کچھ بھی آتا، کوئی ارادہ نہیں کرتا۔ تیسری باری انہیں پھر ارادہ کیتا، رب کے پھر انہیں دعا کیتی، یا اللہ اگر نیت سچی ہے نا تو اس نو صحت عطا فرما دے۔ نیت وہ دی ان سچی سی، صحت مل گئی۔ کہنے لگا وہ کرندیو میرے ہو، اے انسان نہیں، ایک وہ جننی ہے، ایک وہ عالم جنات وچوں ہیں، اے انسانہ وچوں نہیں۔ تے اے دے نال دی ایک میری نکرانی اور بھی ہے جنہوں حاجرہ آندے نے، حضرت حاجرہ آندے نے، وہ بھی کوئی ایسے نسل جو لگ دی ہے، جاؤ انہوں بطور نوکر او دے دیو۔ حضرت سارہ نے حاجرہ نال لیا، ابراہیم علیہ السلام دے کول آ گئی۔ بس وقت ختم ہو گیا، بس آخری ایک بات سن لو، اجے بہت کچھ اس کا بیان کرنے والا۔ حضرت ابراہیم علیہ السلام کو جس ولائیاں ابراہیم علیہ السلام نے فرمایا اے کون ہے؟ حضور حاجرہ جے، اے میں نو ایزے نکرانی ملی ہے، ایزے نوکر چاکر ملازمہ میں نو بادشاہ نے دیتی۔ حضور میری ایک خواہش ہے، میرے بچوں تو اولاد تے نہیں ملی، تے تسی حاجرہ نے شادی کر لو، نکاح کر لو، تے تانوں اللہ تعالیٰ ہو سکتا اولاد دے دے۔ ابراہیم علیہ السلام نے مختصر ایک نکاح فرمایا، اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام آپ نے عطا فرما دیتا۔ حضرت اسماعیل علیہ السلام فبشرناہ بغلام حلیم، اللہ تعالیٰ فرماندے نے سا حلیم الطبع ایک بیٹے دی بشارت دیتی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام، کیونکہ انہیں دعا کی تھی سی رب حب لی من الصالحین، یا اللہ میں نے صالح تے برگزیدہ پتر عطا فرما۔ بعد دے اندر حضرت سارہ وچوں بھی بیٹا ہویا، وہ بھی نبی بنے حضرت اسحاق علیہ السلام۔ لیکن جس ویلے حاجرہ نو اللہ تعالیٰ پتر دیتا ہے نا تے سونکن سونکن پھر تو انہوں پتہ ہے نا مسئلہ خراب ہوندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل علیہ السلام نے بڑا چمنا، پیار کرنا، محبت کرنی، شفقت پدری اس کا اظہار فرمانا، تے سارہ نے کولوں جیلس ہونا، سڑنا۔ ابراہیم علیہ السلام تواڈا میرے نال وعدہ سی کہ میں تینوں تکلیف نہیں دیاں گا، تسی اینوں چوم دیو مینوں تکلیف ہوندی ہے، تے تسی جے ہون چومیا نا، جے پیار کیتا تے پھر میں حضرت حاجرہ دے جسم دے تیناں حصیاں چوں بوٹیاں کڈاں گی جتھوں میرا دل کرے۔
سارا ایک دن کتے چلیاں گئیاں تے حضرت ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام نو انہاں دی عدم موجودگی جو پیار کر رہے ہیں. ادھر حضرت سارا آ گئیاں, انہاں ویکھ لیا, انہاں آکھیا ہن میں 3 جڑیاں بوٹیاں نے جسم دیاں او میں اپنے وعدے مطابق کرنیاں. آپ نے بڑی رحم دی اپیل کی تھی, لیکن فرمان لگیاں حضور وعدہ ہے, یہ شرط ہے, یہ پوری کرنی کر. جو تم لگا نقطے دی گل سمجھان, علماء مفسرین نے بات تفسیراں دے اندر لکھی. انہوں 3 ہی سے کیڑے سن؟ آپ نے فرمایا انج کر, حضرت سارا دا حاجرہ دا نک تے کان انہاں نو چھید دے, انہاں ہی سوراخ کر دے. یہ دو پہلا نک دے تے کنا ہی سوراخ عورتاں نہیں سن کر دی. اے ایتھوں شروع ہویا تے فرمایا ایک آ تے ایک آ تے تیسرا میرا بیٹا جڑا نا اسماعیل اے دے ختنے کر دے. 3 بوٹیاں لے جان گیاں نا, ادھروں بھی گوشت نکلے گا ادھروں بھی نکلے گا, تے ختنیاں دی سنت بھی ابراہیم علیہ السلام تو چلی. کان بھی چھیدے گئے, نک بھی. ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دے ختنے بھی فرما. پھر فرماندیاں نے اگر ہون پیار کیتا نا تو پھر تے ہون میں نو رہن نہیں دیاں گی, بلکہ اس علاقے ہی تو میں حکم دیاں گی چھڑ کے آؤ جتھے نہ پانی ہوئے, نہ انسان ہوئے, نہ چرند ہوئے, نہ پرند ہوئے. وہ اللہ تعالی مکے دی آبادی دے سبب پیدا کردا ہے. مکہ المکرمہ دی آباد کرن دے سبب پیدا کردا ہے. اگلا جمعہ انشاءاللہ شان مدینہ منورہ تے ہوئے گا. میں انہیں اتھی اکتفا کرنا, اس تو بعد انہیں اگے بہت کچھ ہے لیکن وقت نہیں, وقت دا دامن تنگ ہے. اللہ تعالیٰ ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.